اس دے آخری مدہ خان اور دعائیہ کلمات جناب قبلہ محترم مقام سید محمد رضا نقوی صاحب ذکر محمد و آل محمد بیان فرمان دے اور یہ دعائیہ کلمات بھی ادا کرن استغفر اللہ بسم الله الرحمن الرحيم اللهم كل وليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا اللهم ارزقنا زيارة الحسين عليه السلام وارزقنا شفاعة الحسين عليه السلام وجعلنا من الباقين في الأعزاء الحسين عليه السلام اللهم عجل لوليك الفرج برائے تعجیل ظهور امام زمان علیہ السلام بلند صلوات اللهم صل على محمد و آل محمد وجل فرجهم تمام مؤمنين مؤمنات جدارے دنیا تو رخصت ہو گئے انہاں دی بخشش ہو بلندی درجات واسطے اور معصومہ بی بی سید زادی انہاں دے درجات دے عالی تو متعالی ہون واسطے ملکہ باواز بلند صلوات اللہم صلی اللہ علی محمد و آل محمد ماشاءاللہ وقت دی نزاکت دا احساس ہے جناب دی مصروفیات دا بھی خیال ہے اللہ تہاڈا میرا بانا قبول فرمائے ساڑی مجلس نو عبادت شمار فرمائے برادر محترم دے اخراجات نو ان دے وسعت رزق دا سبب قرار فرمائے آمین دی قبولیت واسطے دعا دی استجابت واسطے بلکہ صلوات ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم بلند صلوات يا فرج الهم ويا كاشف الغم ويا موفي العهد يا حي لا اله الا انت صلوات الصلاة والسلام على طبيب قلوبنا ونبي نفوسنا مولانا ومولى الثقلين نبي الحرمين امام القبلتين وسيلتنا في الدارين ابي القاسم محمد صلوات وعلى آله الطيبين الطاهرين المعصومين المكرمين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا و
ورحمة الله على أحبابهم ومحبيهم ومواليهم وأصحابه المكرمين. أما بعد، فقد قال الرحمن في القرآن: بسم الله الرحمن الرحيم. والعسر إن الإنسان لفي خسر. صلوات اللهم صل على محمد وآل محمد وأجل فرجهم. زیادہ دیر نہیں پڑھنا، دعا دی خاطر حکم ہے چند دعائی فکرات واسطے. اللہ سادات دی صفی ازانو قبول فرمائے. اللہ نے کتاب برحق اپنی مخلوق نو تنبیہ کر دے ہوئے ارشاد فرمایا: والعصر، میں نو قسم ہے زمانے دی، قسم ہے عصر دی، ان الانسان لفی خسر، انسان خسارے چاہے. میرے مالک، اتنے اہتمام نال کائنات سجا کے عزت علی اس مخلوق نو پیدا کیتی، تے پھر اس نو گھاٹے تو بچن دا طریقہ ہی بیان فرما. مالک نے اگے اللذینہ دی حفاظتی دیوار کھڑی کیتی، اور اس دے چند شرائط خالق نے بیان فرمائے. فرمائے: اللذین آمنو، فرمائے انس تو علاوہ گھاٹے چنو سارے لوگ جڑے اللذین دی حفاظتی حساری چاگے، اللذین آمنو بچ گئے نقصان تو، وہ لوگ جنہیں صاحب ایمان بن گئے، بچ گئے نقصان تو وہ لوگ جڑے مومن بن گئے. مومن آدھے کہنوئن میرے محترم، اللہ اکبر، فضائل دا زیادہ وقت نہیں. مومن کہنو آدھن سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے سر میدان علی نو کل ایمان قرار دیتا. ہر او بندہ جڑا علی دا سچا غلام تے مخلص تابدار ہے، او دائرہ ایمان اچ داخل ہے. اللذین آمنو، فرمایا صاحبان ایمان خسارے تو بچ گئے. اس دے بعد خالق نے دوسری شرط بیان فرمائی: وعملوا الصالحات، فرمایا علی والا سونے عمل کر دے، فرمایا علی والا نیک عمل کر دے. وتواصوا بالحق، فرمایا تیسری علامت ہے او تواصوا بالحق، یعنی حق بات دی وصیت کر دے. توجہ ہے میرے محترم. وَتَوَاسَوْ بِسَّبْرِ، فرمایا زمانے دیاں مصیبتاں مومن تے آ جان، صبر دا دامن نہیں چھڑیں گا. اس بچی دے ٹور ونجن دے نال انہ دے والدین دی جڑی کیفیت آئی، وہ میرے کلو ڈھکی چھپی نہیں، بڑے رنے، لیکن مومن دی یہ صفت ہے جو مصیبت آن دے بعد صبر بھی کر دے، خالق دی رضا تے راضی بھی رہن دے. اچھا میرے محترم، قرآن کریم دی اس سورہ مجیدہ دی عملی تفسیر سنو کربلا دے میدان اچ نظر آئی. مفسرین نے چند تفسیراں کیتیاں والعصر دیاں، جدے چو ایک تفسیر بھی ہے جو خالق پہ فرمین دے: میں نو قسم ہے عصر دی، قسم ہے زمانے دی، قسم ہے وقت عصر عاشور کربلا دی. سبحان اللہ. شاہ صاحب قبلہ مہمانن سونے انداز اچ بیان کر گئے. میں مقامیاں تھوڑا عزیزاں، پہلی حق دی علامت نظر آئی کربلا اج: اللذین آمنو، کتنے صاحبان ایمان ہیں، کتنا بلند ایمان آئی. دیگر دویلے غریب کلا نہ آیا، پردے دار بہنی نال گھن کے آیا آئی.
تے بہنی عزت علیاں بہنی نال گن کے آیا آئی صرف بہنی نن غریب نال سبحان اللہ اللہ تیرے آنسو قبول فرماوے صرف بہنی نال کم سن بچے نال ہن شبیر کربلا دے انقلاب نو مکمل کرن واسطے ہر کردار نال گن کے آیا عزت والیاں بہنی سفید سر علی فضا چھوٹے چھوٹے بچے کمسن علی اصغر نکیاں علی دیاں پوتریاں زہرا دیاں دھیاں الا الذین آمنوا کربلا دے میدان وچ ایمان دی تکمیل دا عملی مظاہرہ ہویا جدا غریب پیا دے دور ٹر ونجو میں بھار امامت چا لے آئے کل ان مینوں قتل کرنا ہے تے میری بہنی نو قید کر چھوڑنا ہے میں حکم پیا دینا جو میں تھوڑے تو بھارے امامت چاہ لے آئے ٹر ونجو اپنے اپنے سجنہ دے ہاتھ پکڑ کے اپنے اہل حرم دے ہاتھ پکڑ کے محفوظ جگہ تے ٹر جاؤ خدا گواہی ایڈا بلند ایمان ہانے زبان امامت تو سنیا نے فرزند پیغمبر تو سنیا نے کل جڑا ریہ مری ویسی تے بارگاہ امامت اس کھڑے آدن ہے رسول دا پوتر تینو چھوڑ ونجائیں کل دہاڑے محشر دے تیرے نانے نو کے مو لکھے سو اجرکم اللہ الا الذین آمنوا وعملوا الصالحات دی دوسری عملی تفسیر کربلا چ نظر آئی کائنات عالم وچ وکھا کوئی ہو جی میدان جتھے ایک رات دے مہمان ہوویں خدا گواہ دنیا تے بڑے بڑے انقلاب ہیں کل جنگ ہونی ہے رات دے مہمان ہیں تو دنیا دی کوئی ایسی فوج وکھا جنہاں نے جنگ دی تیاری تو پہلے ذکر خدا کیتا ہوئے ورنہ دستور ہے تلواراں تیز کرنیاں لگاماں ٹھیک کرنیاں رہوار اتے زین سیٹ کرنی دفاعی پوزیشن اختیار کرنی جنگ دے صلاح تے مشورے شبیر کربلا جنگ کرن آئے گیا دین بچاون گیا جڑے جنگ کرن ویندے نو سکینہ جی معصومہ نال نہیں لے کے ویندے او پرددار بہنی نال نہیں لے کے ویندے اللہ اکبر العظمت للہ جی میں بسم اللہ کراں اللہ تہاڈے آنسو قبول فرمائے بالکل ایک روایت ہے جمعہ دا دن عصر دا ویلا قبولیت دعا دا وقت ہوندے اس سے وقت بی بی کونین دعا منگدی آئے تے اندازہ کریے نا جدہ ترٹیاں پسلیاں دے اوکھی دعا کیویں منگدی ہو سی میرے اللہ زہرا دیاں منگیاں دعائیں دا واسطے اتنے حاضرین تشریف فرمائیں سادات کرام مومنین اعظام ساراں دیاں دعاواں التجاواں قبول فرما الا الذین آمنوا وعملوا الصالحات ترے دہاڑے دی پیاس موت دا سر تے خوف وطن تو دوری دشمن زمانہ بہنی دے وین چھوٹے چھوٹے تسے بچے کل جنگ دا خدشہ خدا گواہ کربلا دی ریت تے مصلی عبادت بچ گئے تسبیح خدا دیاں آوازاں بلند ہوئیاں دنیا دا کوئی ایسا میدان کوئی نہیں وکھا سکدا جتھے جنگ تو پہلے عبادت ہوئی ہووے خدا گواہ خیام وچ بھرا تسا آئی اپنے اصحاب دے درمیان خیمہ چ علی دیاں دھیاں تسیاں اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ وَتَوَاصَوْا بِالْحَقِّ وَتَوَاصَوْا بِالصَّبْرِ تے حق بات دی وصیت اللہ اکبر جناب زہیر ابن قین جناب مسلم ابن اوسجا جناب حبیب ابن مظاہر جنیا حسین دا سپاہی جناب حبیب ابن مظاہر جناب زہیر ابن قین یا مسلم ابن اوسجان میرے آقا فرمائے ون تیرا سنگتی ہے تے اندے سران دی ون کے بہ جا ان دا آخری وقت ہو سکدے کوئی وصیت کرے کائنات وچ کوئی اجی وصیت لوگ اولاد دی وصیت کر دین لوگ مال و متاع دی وصیت کر دین جھڑنا ہویا حسین دا تسا سپاہی جڑا ساتھی پہنچے نا اپنے دوست دے سران دی اس لے جناب حبیب نے اکھ کھولی تے اولے اولے پیادے جی آخری گل پوچھنا ہے نا تو میری وصیت یا رسول دا پتر رہ گیا ہی تنہا تے ہی یا ڈھیر تسا ای مظلوم نو کلا نہ چھوڑے اجرکم اللہ ای کو کلا نہ چھوڑے وتواصوا بالحق وتواصوا بالصبر تے صبر لکھایا حسین دیاں بہنی نے معصوم سکینہ نے جیڑی تسی آئی نا میرے محترم بابے دے قاتلاں تو کربلا دی دیگر دے بعد وت پانی نس منگیا
اللہ اکبر جڑی روایت میں پہ پڑھ دینا میں کچھ علماء کرام اہل منبر تو سنیے تو سن بھی سنی ہو سی سفر آل محمد دے قافلے دا شروع ہویا منزل اسکلانے علی دیاں عزت علیاں دھیاں دھوپ تے بیٹھیاں سپاہی چھاں تے بیٹھے ان حیوانا نو چانت بدیا ایک سپاہی دا خیمہ اللہ اکبر سید الساجدین بسم اللہ سید الساجدین خیمے دی چانت لے جو بیٹھے نا تے پتہ لگے زجر ابن قیس نو تازیاں نہ گھن کے بیمار دی کنڈ تے ظلم دیا سترہ لکھیاں معصومہ دی آواز یہ سجاد بیراج اجازت دی میں بڑی جلدی پی کردہ سامنے جڑا چھوٹا جیاں سائے میں آرام کر لما اللہ اکبر حسین دی کم زندی سید الساجدین فرمائے جے کوئی آرام کرن دے دیں تسین جا آرام کر لے سایا ایو کو جائی بچی دا ادا جسم دھوپتے آ ادا چانتے آ اتنی جلدی تیاری ہوئیے ماما بچے سنبھلنا بھول گئیاں قافلہ روانہ ہوئی چند فرسخت حسین نے سارا لی سانگ رکیے سانگ رکیے بھیڑ دا محمل رکیا ظالم آدن سجاد ترے بابے دے سارا لی سانگ کیوں نہیں ٹر دی سجاد دی آواز آئیے پچھلی منزل تے میری معصومہ رہ گئی ہے ظالم آدن سجاد اگئی بچے جھن دے رائن کے ہویا جو بچہ رہ گیا بیمار دی آواز آن دی ہے بچہ نہیں سڑی گئے رہتے ہیں میری معصوم پچھلی منزل تے رہ گئی ہے اللہ ماں زجر ابن قیس گھوڑے تے چڑھے آلیا دی آواز آئی ہے اللہ آئے وجہ ظالم ہے جلائے پہنچے آؤ میری دھی مرن تو پہلے مروے سی حمید ابن مسلمہ دے میں درد دل رکھتا میں صاحب اولاد میں گھوڑے تے بیٹھا میں گھوڑا ٹوریا ہے لیکن تقدیر دا کرنا ایسا ہوئے ہے زجر پہلے پہنچے آئے میرے پہنچن تو پہلے عجر ڈتی کھلا جدا میں گھوڑے تو لتا معصومہ دیا آواز آئیے چاچا آئے وڈا ظالم چاچا جے واس لگ دائی تلا میں نو بھیرا سجاد ملا حمید ابن مسلم اکھے آ بچی میرے نال گھوڑے تے بھائے حمید ادھے اگے نیڑے کھڑی آئی و دور کھلو گئی ہے آدھیا ہاتھ نہ لائیں میں زہرا دی دی میں نو ہاتھ نہ لائیں میں اولاد بطولا حمید ادھے میں اکھے بچی و کافل نال کی میرل سے ہیں بچی دی آواز آئیے تو گھوڑا بھجا میں تیرے نال بھج دیا سا حمید دے میں گھوڑا ٹورا ہے میں چند قدمہ تے گیا پچھا موڑ کے رٹھا ہے بچی انجھنی ہے جیوے نمازی سجدے چوند ہے میں گھوڑے دیا واگا روکیا نا میں اکھ معصومہ تو میرے نال ہی نہیں باندھی تو میرے نال ہی نہیں باندھی ٹوری نہیں سکدی بھائی جان دعا منگو شلا شریفاں تے او کھوے لناوے معصومہ دی آواز آئیے ایک ویری گھوڑے تو لائے میں گھوڑے نال اک گل کرنی ہے معصومہ گھوڑے دے نیڑے آئیے ہولے ہولے پیا دیا حیوان اللہ دا میں نو سنیان میں حسین دی دی حمید دے گھوڑے دیاں گھوڑیاں زمین تے آ لگیاں بچی کافلے نالا کرل لیے حمید دے میں سچیں دے کھڑا مو سکدہ ہے پھپی کلوں انجے یا سجاد کلوں اللہ گوائے حمید دے میں سچیں دے کھڑا مو سکدہ ہے باکر کلوں انجے سجاد کلوں انجے یا پھپی کلوں انجے حمید دے کنائی نہیں گئی اس گھوڑے دے نیڑے آئیے جنی گردنی چبا اس دا سر آئی آکیا دیئے چاچا جاگیا میں تمہچے ودی کھا دیئے چاچا جاگیا میں گھوڑا نال ودی بج دیئے چاچا میں نو شمر تمہچے مرند آئے میں نو زجر تازیانے مرند آئے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ
رزن بے قضائے ہی وتسلیم اللہ امرے لا لعنت اللہ علی القوم الظالمین سیعلم الذین ایمن کلمی انقلبون اللہم صل علی محمد وعلی فاطمہ والحسن والحسین وبحق الحسین وأولاد الحسين وأصحاب الحسين وأنصار الحسين اللهم ديگرے سورج غروب ہون والے میرا اللہ سریاں جھولیاں خالیاں سڈے ہاتھ خالیاں اللہ سڈے ہاتھ سوالیاں سڈیاں زباناں سوالیاں سڈیاں نگاہاں سوالیاں خدایا سڑیاں جھولیاں خالیاں اللہ تیری رحمت وسیعے میرے مالک اصغر دی اما دی خالی جھولی دا واسطے جتنے مومنین دعا دے ہاتھ چا کے بیٹھن جتنے مومنین سوال یا انداز وچ حاضر ہیں سارا دیاں دعاواں قبول فرما خدایا حکم معصوم علیہ السلام زیر آسمان دعا قبول ہون دیئے بہت کم مجلسہ ہون دیئے جنیاں زیر آسمان ہون دیئے اللہ زیر آسمان علی دے منن والے خالی جھولیاں پھیلا کے بیٹھین دیگر دوے لے اس تو پہلے سرخی کو نئی معصوم فرمین دن جڑن دا غریب کھنڈے خنجر نال زبہ ہوئے تے بہنی دے دیا رہی ہیں و تو فقط سرخی چھا گئی برادران محترم اور حاضرین دے التجام مستجاب فرما خدایا بے رزق نور رزق عطا فرما بے اولاد نو اولاد عطا فرما مقروضاں دے قرض عطا فرما بے روزگاراں نو روزگار عطا فرما الہی آل محمد دی عزت دا واسطہ میرے مالک ایام عزا جناب سیدا کہن اللہ تنو زہرا دے اس ویلے دا واسطہ جدا دیے یا فضا میرے نال حجرے جا کے بے میں تنو اپنے دکھ سنے نیا آدھی اے فضا میں ہوا زہرا ہاں جنی تعظیم واسطے بابا اٹھ کھلو دا ہوا زہرا ہاں جن بابا ہاتھ چوم دا اے فضا میں دربار کھڑی گئی لوگ دربار بیٹھے رہے اللہ بی بی اے کون ہے اندہ واسطے میرے برادران دے خرچ اخراجات قبول و منظور فرما اللہ انہاں دی ہوائے جی شرعیہ مستجاب فرما مینوں اکھنے چند واسطے دے کے تے پھر دعا کرائے مینوں تھوڑی شدت دی سردی دا بھی احساس ہو رہی ہے وقت دی نزاکت دا بھی خیال ہے الہی قرآن کریم دا واسطے بسم اللہ الرحمن الرحیم دا واسطے اپنے نام دا واسطے اپنی شان دا واسطے قرآن دا واسطے اعظام دا واسطے اللہ اعلان تیرا نام تیرے رسول دا تیرے علی دا نام ہے اللہ ان کے نبی دے پتر نہیں رلے جویں علی دی عزت علی دی رلی اللہ گواہ پتراں دے غم بھولویں نے شریفاں نوں دھیاں دا درد نہیں بھولدا اے توجہ اج وی پردے گئے بتی چ پرواں روک کے آدے اللہ کیا جرم ہا میریاں ڈاڑیاں دا دیگر دیاں لٹیاں اجڑیاں زہرا لا دیاں دس صدقاں میرے مالک تمام دکھ تکلیفاں مصیبتاں کر زمر بیماری اولا چاری او تھانا کچاری کل امان تو فرما اج زیارت دی سعادت نصیب فرما تعجیل ظہور امام زمان علیہ السلام فرما اللہ سادہ پہ کرام نو میرے مالک بانی مجلس دی توفیق توفیقات خیر حاضرین دی توفیقات خیر اضافہ فرما درگہ بزرگان دے درجات بلند فرما ربنا و تقبل دعا انک انت السمیع الدعا بجاہ محمد و اہل بیتہ الہدا برائے قبولیت آمین با آواز بلند الصلوات